بغاوت ہے، آزادی ہے۔ روٹی تے اس دنیا چ منگ کے وی مل سکدی ہے، پر قسم خدا دی آزادی کھونی پیندی ہے۔ السلام علیکم، جیندے رہو، وسدے رہو۔ میں طارق ثانی۔ تے اج یوسف خان اور سلطان راہی دی اک مشترکہ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ تے اس دے بارے وچ تہانوں دساں گا کہ ایہہ فلم کس سن چ ریلیز ہوئی، اس فلم دے اندر کیہڑے کیہڑے اداکاراں نے کیہڑا کیہڑا کریکٹر ادا کیتا اور ایہہ فلم کس دور دی سی، ایہدا موضوع کی سی۔ ایہہ جیہڑی فلم سی، اس دا نام ہے چترا تے شیرا۔ 1976 بروز جمعہ ریلیز ہون والی اک black and white Punjabi film. اس فلم نوں آرٹ گرین سٹوڈیو نے ریلیز کیتا سی۔ تے اس فلم دا جیہڑا موضوع ہے قیام پاکستان توں پہلے، جدوں قیام پاکستان واسطے، پاکستان بنان واسطے جدوں جیہڑی کوشش ہو رہی سی، اس دے بارے چ ایہہ فلم ہے۔ اور اس فلم دے اندر دسیا گیا کہ ہندو بنیا جیہڑا، اوہ مسلماناں دا وی دشمن سی اور انگریز اوہ وی مسلماناں دے دشمن سن اور انہاں نوں ختم کرنے دی کوشش کر رہے سن۔ چوہدری صاحب، بھیناں دیاں ڈولیاں بھراواں دے گھروں اٹھدیاں نیں تے جنازے سوہریاں دے گھروں چکے جاندے نیں۔ اپنی بھین دی ڈولی نوں اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ کوئی بھرا وی اوہ گل سن کے اپنی زبان بند نہیں رکھ سکدا۔ سلطان راہی نے اس فلم دے اندر انور دا کردار ادا کیتا ہے اور انور جیہڑا ہوندا ہے، اک پڑھیا لکھیا شخص ہوندا ہے، پر حالات اوہنوں مجبور کر کے اک ڈاکو بنا دیندے نیں۔ اوہ آزادی دی تحریک چلاندا ہے، مسلماناں واسطے اوہ مجاہد ہوندا ہے، پر جیہڑے ہندو تے انگریز ہوندے نیں، انہاں واسطے اوہ باغی ہوندا ہے، اوہدا نام چترا ہوندا ہے۔ یعنی کہ اس فلم the title role جیہڑا چترا تے شیرا ہے، چترا سلطان راہی ہوندا ہے اور جیہڑا شیرا ہوندا ہے، اوہ یوسف خان ہوندا ہے۔ آسیہ۔ ایہدا مطلب ہے میریاں رگاں وچ۔ آسیہ نے اس فلم دے اندر اک ہندو دا کردار ادا کیتا ہے، اوہدا نام شیلا ہوندا ہے۔ اور شیلا جیہڑی ہوندی ہے، اوہ مسلماناں دی دھی ہوندی ہے، پر جیہڑا اوہدا پیو دھرم داس ہوندا ہے، اوہنوں اغوا کر کے بچپن وچ لے آندا ہے اور لیا کے اپنے کول وڈی کردا ہے اور اپنی دھی بناندا ہے۔ یوسف خان۔ جابر حاکم دے سامنے سچی گل کہہ دینا سب توں۔ یوسف خان نے اس فلم دے اندر شیرا دا کردار ادا کیتا ہے اور شیرا جیہڑا ہوندا ہے، اوہ اک پڑھیا لکھیا انسان ہوندا ہے اور پڑھ لکھ کے اوہ نوکری کرنا چاہندا ہے، پر اوہدا جیہڑا پیو ہوندا ہے، ایہدی فوجی بھرتی کرانا چاہندا ہے، جس توں یوسف خان باغی ہوندا ہے۔ پر حالات ایسے ہو جاندے نیں کہ مجبوراً اوہنوں انگریز دی نوکری کرنا پے جاندی ہے۔ شہناز۔ ایہہ کدے نہیں ہو سکدا ماں، شیرا میرے سر دا سہرا۔ شہناز نے اس فلم دے اندر ریشما دا کردار ادا کیتا ہے اور شہناز جیہڑی ہوندی ہے، اوہ شیرے دی منگیتر ہوندی ہے اور شہناز دا کوئی خاص کم نہیں ہے۔ منور ظریف۔ اوئے صدقے جاواں گرو دے۔ منور ظریف نے اس فلم دے اندر بڑا ہی بہترین کم کیتا ہے۔ ویسے تے تسی ایہہ ہر فلم ویکھیا ہوئے گا کہ منور ظریف کامیڈی کردا ہے، پر اس فلم دے اندر اس نے بوٹے سنگھ دا کردار ادا کیتا ہے۔ کامیڈی دے نال نال اس نے سنجیدہ ایکٹنگ وی بڑی زبردست کیتی ہے اور بوٹے سنگھ دے کردار وچ بڑا ہی بہترین اس نے کم کیتا ہے۔ جتھے اس نے کامیڈی کیتی ہے، اس نے کمال کیتی، اور جتھے اس نے سنجیدہ کم کیتا ہے، اوہ وی اس نے کمال کیتا ہے۔ اپنی بھین دی عزت لٹن توں بعد اوہ وی انگریزاں دا دشمن بن جاندا ہے۔ افضال احمد۔ پھر تم کو توپ کے سامنے کھڑا کر کے۔ افضال احمد نے اس فلم دے اندر اک انگریز جرنیل دا کردار ادا کیتا ہے۔ جس طرح تسی دیکھیا ہوئے گا کہ ہر فلم دے اندر افضال احمد اس قسم دے رول کرنے دا ماہر سی۔ نجمہ محبوب۔ پترا، انگریز دی نوکری کوئی میرا تے نہیں۔ نجمہ محبوب نے اس فلم دے اندر شیرے دی ماں دا کردار ادا کیتا ہے۔ ادیب۔ بہن؟ کون بہن؟ تم کس کا بھائی؟ ادیب نے اس فلم دے اندر وی اک انگریز جرنیل دا کردار ادا کیتا ہے۔ اس دا کم بہت گھٹ ہے۔ نعیم ہاشمی۔ تینوں زیب نہیں دیندی۔ تینوں پتہ نہیں اسیں 14 سال تھانیداری کیتی ہے۔ نعیم ہاشمی نے اس فلم دے اندر شیرے دے پیو دا کردار ادا کیتا ہے اور نعیم ہاشمی نے اچھا کم کیتا ہے۔ کمال ایرانی۔ بس کر، میں میں سچ سمجھ۔ کمال ایرانی نے اس فلم دے اندر انور دے پیو دا کردار ادا کیتا ہے۔ عطیہ شرف۔ توں ہی غریباں مسکیناں دی لاج رکھن والا ہے۔ عطیہ شرف نے اس فلم دے اندر انور یعنی کہ سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے۔ الیاس کشمیری۔ الیاس کشمیری نے وی اک انگریز جرنیل دا کردار ادا کیتا ہے اور فلم جدوں اوہ اختتام دی طرف ہوندی ہے تے اس وقت اوہدی انٹری ہوندی ہے۔ شیخ اقبال۔ ہولی بول نا مانی ماں، توں تے پھڑ کے میرے۔ شیخ اقبال نے اس فلم دے اندر دھرم داس دا کردار ادا کیتا ہے اور بڑا ہی بہترین اس نے ہندو کریکٹر جیہڑا ہے بڑے ہی اچھے انداز دے نال کیتا ہے۔ اور دھرم داس جیہڑا ہوندا ہے اوہ پٹھو ہوندا ہے انگریزاں دا، اور انہاں نوں پنڈ دیاں جیہڑیاں کڑیاں ہوندیاں نیں کواریاں، اوہ جیہڑے انہاں جرنیل ہوندے نیں انہاں نوں پیش کردا ہے۔ اور اک ٹائم ایسا وی آ جاندا ہے کہ دھرم داس اپنی دھی شیلا نوں وی انہاں دے سامنے پیش کرن تے مجبور ہو جاندا ہے۔ نیّر سلطانہ۔ تینوں دیکھ کے وی یقین نہیں آیا۔ نیّر سلطانہ نے اس فلم دے اندر شہناز یعنی کہ ریشما دی ماں دا کردار ادا کیتا ہے اور تھوڑا کم ہے لیکن اچھا کم ہے۔ اس فلم دے ہدایتکار ہن اقبال کشمیری، اینوں لکھیا ہے عزیز میٹھی نے، ایہدے ڈائیلاگ لکھے نیں رشید ساجد تے اقبال کشمیری نے۔ ایہدے اتے پیسہ خرچ کیتا ہے بابر اقبال نے۔ ایہدا میوزک دتا ہے ماسٹر عنایت حسین نے اور کیمرہ مین سلیم بٹ۔ جیسے کہ میں تہانوں پہلے دس چکیا ہاں کہ پاکستان توں پہلے دی کہانی ہے۔ انور تے جیہڑا شیرا ہوندے نیں، اوہ دوست ہوندے نیں اور پڑھے لکھے ہوندے نیں۔ اور انہاں دے جیہڑے پیو ہوندے نیں، اوہ دونوں ایہہ چاہندے نیں کہ انگریز دی نوکری کرن، پر جیہڑے دوئے ہوندے نیں، انہاں دی کوشش ہوندی ہے کہ جیہڑے قائد اعظم دے نظریات ہن اور پاکستان دا جیہڑا جدوجہد ہے، اوہدے وچ حصہ لین اور پاکستان دے بنن وچ انہاں دا حصہ ہوئے۔ پر انہاں دے جیہڑے ماں پیو ہوندے نیں، چونکہ اوہ انگریزاں دیاں نوکریاں کر چکے ہوندے نیں، انہاں نوں اوہ مجبور کردے نیں کہ اوہ وی انگریز دی نوکری کرن۔ انور دا جیہڑا پیو ہوندا ہے، سلطان راہی یعنی اوہدا جیہڑا پیو ہوندا ہے، اوہ جا کے دھرم داس نال گل کردا ہے کہ میں اپنے پتر نوں نوکری دوانا چاہندا۔ تے دھرم داس اوہنوں کہندا ہے کہ توں اپنے پتر نوں میرے کول بھیج دے۔ جدوں سلطان راہی اوہدے کول جاندا ہے تے اوہ بڑی عجیب جیہی شرط رکھدا ہے، جس نوں سن کے سلطان راہی نوں غصہ آ جاندا ہے اور اوہنوں ماردا ہے۔ اوہ شرط ایہہ ہوندی ہے کہ اوہ اپنی بھین نوں انگریز جرنیل دے کول ویچے گا، اس دے بدلے اوہنوں نوکری ملے گی۔ ایہہ سن کے سلطان راہی اوہنوں ماردا ہے اور اس طرح اوہ گورنمنٹ the باغی بن جاندا ہے۔ اوہ جا کے جاندا ہے اور انگریز جرنیل نوں قتل کر دیندا ہے اور اس طرح اوہ انور توں چترا سنگھ ڈاکو بن جاندا ہے۔ ایسے طرح یوسف خان جیہڑا ہوندا وی حالات اوہنوں اینا مجبور کر دیندے نیں۔ حالات ایسے ہو جاندے نیں کہ جیہڑا یوسف خان ہوندا ہے، اوہ انگریز دی فوج وچ بھرتی ہو جاندا ہے۔ اور بھرتی ہون توں بعد اوہ انور، یعنی کہ اپنا جیہڑا دوست ہوندا ہے اوہدا، جیہڑا کہ اس وقت چترا ڈاکو بن چکیا ہوندا ہے، اوہدے خلاف اوہ مزاحمت کردا ہے، اوہدے رستے دی دیوار بن جاندا ہے۔ اور انگریز دی فوج وچ اوہ کیوں بھرتی ہوندا ہے کہ جیہڑا انور ہوندا ہے، اوہدی اک بھین ہوندی ہے۔ یوسف خان دی جیہڑی منگیتر ہوندی ہے، اوہ شہناز ہوندی ہے، تے جیہڑا انور ہوندا ہے، اوہدی اک بھین ہوندی ہے، اور اوہدی بھین دی شادی اوہ کرنا چاہندا ہے، اور جا کے مجبور کردا ہے، شیرے نوں مجبور کردا ہے کہ اوہدی بھین دے نال شادی کرے۔ شیرا دوستی دی خاطر حامی بھر لیندا ہے۔ پر جیہڑا شیرے دا پیو ہوندا ہے نعیم ہاشمی، اوہ کہندا ہے، میں تینوں اس شرط تے اس شادی دی اجازت دیاں گا کہ توں انگریز فوج دے اندر بھرتی ہوئیں گا۔ اس طرح اوہ مجبور ہو کے انگریز فوج دے اندر بھرتی ہو جاندا ہے۔ پر جیہڑی اوہدی بھین ہوندی ہے، اوہ شادی والے دن اوہدی عزت لٹی جاندی ہے۔ انگریز جرنیل اوہنوں چک کے لے جاندا ہے اور اپنی عزت بچان دی خاطر اوہ خودکشی کر لیندی ہے۔ اور ایتھوں جیہڑا حالات چینج ہو جاندے نیں۔ ایہہ فلم تہانوں یوٹیوب تے مل جائے گی، پر ایہدے جیہڑا پرنٹ ہے اوہ تھوڑا ماڑا قسم دا وے۔ پر تسی ایہہ جا کے فلم ویکھو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو، تاکہ اس طرح دی بہت ساری معلومات لے کے میں تہاڈے کول آ سکاں۔